الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشرح صدر الحسین بظہور الحجۃ القائم. صبح دے صفحے ذات موجود ہو. اس ٹائم مجلس مقدی پئی نتیجہ دعا ہی ہوتا ہے. جڑی دعا منگن لگا اس تو بڑی دعا کوئی اپنے اور تھوڑے واسطے اگر منگ سکتا تو یقیناً وہ بھی منگا. اس تو بڑی دعا میری یاد نہیں. اگر تسی ضرورت مند ہو تو آمین ضرور رکھنا. بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرۃ شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرۃ الحسین اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات. کوشش کر ویکھو شاید اس تو بلند صلوات تسی پڑھ سکتے ہو. بنی فرش عزا اور فرش عزا تے بنا لے تمام عزادار و پردیدار. اتنی دعاواں تھوڑے سرندیاں اور تھوڑے ذمہ لگیاں. اتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں. تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر ول کے صلوات تلاوت کرو. منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ و ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث من الہ الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثال اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جسدار دا جتنا دل تڑپتا ہے جتنا دل مچلتا ہے اتنی بلند صلوات. نہایت والا بالاحترام بادشاہ حسین دے ماتمی زدار سادات وغیر سادات الہز تحریر شاد علی اکبر بادشاہ دے طیب و طیر بابے دی طیب و طیر نلین صاف کر کے جو تلو ریز کی کٹھا کرنا لیں دی لسٹنگ میں اپنا نام درج کراؤں. خوب رو بڑے آ جناب ملک نحید آواز جگ صاحب تو اپنی نوازش خدا سردہ بڑا خوب رو ادا فرمایا. سب دے صفحے آزاد میں موجود لوگ دعا تو سارے واسطے مشترکہ میں منگ دی تھی مگر میری دعا تو ڈھیر دعا تھونوں کوئی اس ٹائم مجلس مکن لے مقام تے دیندہ. میری دعا دے اتنا اثر نہیں جتنا بنتے سرور دی دعا اثر. بڑے بختہ لے لوگ فضل نہیں پڑھو بھائی وقت نہیں رہے تاخیر نل پہنچے آپ بھائیاں مجلس لمبی کی تھی ملک صاحب انتظار کیتا تو سام معذرت اور شکریہ دے نال آغاز پیا کردہ.
تسی کسی ایسے بندے جانتے ہو اپنے وطن تے، اپنی نگری وچ، اپنی جاگیر وچ، اپنے پورے علاقے دے وچ کوئی بات نہیں، کسی ایسے بندے نو جانتے ہو ڈیرے دار پرے پنچایت دے لوگ موجود ہو جڑا چائی لاش ودا ہوئے تے انہوں کوئی ماردہ پیا؟ بول کے جواب دیو بھائی، سوال کیتا جواب چاہیے، جان دیو جڑا چائی لاش ودا کوئی ایک لاش چاہوے تے انہوں کوئی نہیں جان دیندا، نال چویندے بھی نہیں تے ان تسلیاں بھی دین دین، حسین اللہ شامی ہی قطر چاہیے، امت رج رج کے اکبر دے بابے نو ماریا۔ کچھ چیزاں اصل ذکر اتنا ہو گیا نا، جڑیاں چیزاں کرنا دے نال روز لگ دیاں رمن، انہاں دا اثر ودنا چاہیے، لیکن صحیح انسان غلطی تا پہ کرے۔ میں ہمیشہ مسائب دعا کردا رہنا، اللہ گناہ جڑے ساڈے کول چاہندیاں نہ چاہندیاں ہو گئے، اور انہاں گناہاں ساڈی اکھ دے اس پردے دے اگوں قد کھڑی چکی تھی جس پردے چوں حسین واسطے حج نکل دی۔ اللہ حسین دی مجلس دا صدقہ او گناہ والی قد ڈہ پوے اور اسی عبرت دے کٹھے نو حج نال رو سکی۔ ام المصائب بی بی میری مالکہ، میری اوقات تو تسی بہتر واقف، میں ٹکے دا بھی نہیں، میری بی بی اپنی نالین دے نال لگیا ہویا خاک دے ذریعہ دا اثر میرے لہجے عطا فرماوے ہے اور انہاں دے ہاں مسخر کرے ہے، دل سخت نہ ہون، دل نرم ہون اور سانو آنسو عطا کرو، اسی تیرے حسین نو رونا چاہنے، گریے بغیر شہادت حسین نہیں پڑھی سکتے۔ حسین دی غربت اتنی بے آبروت نہیں کہ پڑھا میں قتل شبیر تے اس مجمع دے وچ اس پٹی دے ازاداراں دے وچ وترلا بھی کراں جو حسین نو رو، جڑے اس وقت تک بیٹھے آؤ کسی دی ذاکری واسطے نہیں، وہ عبرت دے کٹھ دی ساتھ واسطے بیٹھے، ہر بوئے تے بندہ انہاں نو نہیں لے جاندا، انہاں نو بندہ ہر بوئے تے نہیں لے جاندا۔ ویکھیا کرو زمانے دے وچ کہ مسلمان اے جڑیاں سی حسین واسطے ٹور آنے ہیں، انہاں نو لگدیاں دیاں خوشیاں چ نہیں لے ویندے، شبیر کل ٹور کے دھیاں اس واسطے لے آنے ہیں جو ساڈی حسین بغیر نبھتی۔ میرے کو ایک مجلس دے وچ آکھے نا مکمل شہادت حسین پڑھ، نہیں پڑھ سکتا، جبکہ میں چھوٹا جا طالب علم مقتل دا، چھوٹا جا خطیب مقتل دا، اتنی مقتل میں پڑھ چکیا، 40 مجلساں کم از کم ہون تے وقت بندہ پڑھ سکتا ہے جو حسین کسیا کیویں تے امت لٹیا کیویں۔ ایک مجلس دے وچ جڑا کوئی پڑھی سکتا ہے وہ بس تیرے دل علی تار چھڑدا اور دو وین کردا چاہو انتظار کیتے ہی سارا دین دا لاشاں چاہ چاہ کے تھکا ہویا حسین ساڈی ہائی کر دیا۔ ایک جملہ ضرور پڑھدا، تسی بولو ذرا سارا مجمع، کربلا کتنی فوج ہے؟ 9 لاکھ۔ ایک بندے دے کتنے ہاتھ ہوندے؟ کوئی نہ بولے، 2۔ 9 لاکھ دے کتنے بڑھتے؟ اور بھی کسی اٹھنا تو اٹھ سکتا ہے، میرے لوگ کوئی نہیں آمنا چاہتا، کوئی آ جاؤ مسئلہ نہیں۔ 9 لاکھ دے کتنے؟ 18 لاکھ۔ پنجواں امام روزہ رسول دی قد نہ لگ کے منحال نو پیادائی، منحال جدو وطن تے جاوے نا
ساڈے شیعہ دے بوئے کھڑکا کے آکھی سجاد دی پگ دا وارث پیادہ آئی 18 لاکھ ہاتھ چوں کوئی ہاتھ ایسا نہیں جس میرے دادے نو ماریا نہ ہو کسے ہتھا نال ماریا کسے نیزیاں نال ماریا کسے تلواراں نال ماریا تو ہائے نہ کریں تے تیرا اپنا نصیب تے مقدرے چوکا تھا گیا ہوئے تے جنہوں کچھ نہ لدہ اس گرم ریت دے بک بھر کے شبیر دے زخمت سٹی تھوڑی بیل بار بار ہوندی پی فون آف کر لو نا دوسری بار ہر کسے ماریا میری پنوی زیارت آئیو دو کربلا دی میں تری واردہ سجدہ گزارا کربل دے والی دی چوکھٹ دا اور بار بار جاؤ تو یہ بھی ساڑی سنگت نے بلال اور بھی کربلا میں زکات دا یو پہلا اشرائی بجا میں ذریعے شبیر چو نماز شب پڑھ کے نکلدا پہ آئی کہ فجر جا کے سرکار وفال پڑھا کرنین بھائی ذریعے دے دروازے تے بہاول پور دے کالم دین نے جڑے حوزہ علمیہ چ مدرس انہوں میرا ہاتھ نہ پیار نہ کہ غلام باز تو مسائب خان ذاکریں تو بڑی چنگی جات ہے تیری میری ملاقات ہو گئی میں تو پاکستان کے گھٹا سکنا ہے شبیر دی ذریعے ظاہر جان دن چمہ پاسے مسائب دی روایات لکھیاں ہیں یہ سامنے ایک روایت ہے تے پڑھدا کوئی 5 منٹ بھی اگر غربت شبیر پڑھیں تے قدردانہ اچھ درد ونڈ دیں وہ نگری چونکہ مسائب دے قدر کرنا لیے تو میں تھوڑے جو ونڈدا پیا میں کیا فرماؤں ازی 15-16 ظاہر کٹھے سے ذریعے شبیر دے سامنے منی علی دروازے دے نال اس امام اللہ کی ہاتھ تے رکھ لیا اس پہلا جملہ کیا تے ساڑیاں چیخاں تے منہ دے ماتم آئے اور کہ غلام عباس سے لکھیا ہوئے 11 محرم نو دیگر دے ٹائم ایک کمینہ شبیر دی کلی لاش نو پتھر پیا ماردا جس دا اتنا ہاں سختائی جو ہائے نہیں کر سکیا او دے کے ہاتھ بنن دا بھی فائدہ نہیں میرے دسو سارے سردار بول کے جتھے تسی امادہ اسو میں وین کر دے حسین قدر قتل ہویا جی بولو بولو چھوٹے بھائی میرے لئے قدم 10 محرم ایک قدم پہ ماردا ہر بندے دی ہائے کیوں نہیں نکل نال غازریہ بستی آج بھی کربلا موجود ہے ایک بندہ اٹھنی تے چڑھ کے اٹھنی بجا کے لگیا اٹھنی دے بجدی پئی آئی اور اسنی تو چھال مار کے نا دوما ہتھا نال ایدی کلائی نپ لے تے آکھیو سلانتیا حیا کر اور کوئی شریعت دا لحاظ کر جا میت نو تے سخت ہاتھ نہیں لامنا چاہیے اور کچھ حیا کر کچھ شرم کر میں غازریہ بستی دے ران اللہ کل سارا دے کھجور تے چڑھ کے جنگ ویدہ رہا جنہوں تو آج پہ ماردہ ہے انتقال بہوں مارے آنے ہائے کوئی نے کیتی یودا اپنا مقدر و نصیب بابا انتقال بہوں مارے آنے آدھے ہاتھ چھوڑ نہیں تا تیری میری جنگے ہاتھ چھوڑ آدھے دشمنی دس ہو سکیا میں دے پیو علی تو بدلہ لینا ہا وزا کہ لانتیا حیا کر حیدر تو بدلہ لینا یا تو مڑ کل مارے آ آج لاش نو کیوں پہ مار دیں جگرے دا مالک ہے وہ بندہ جدی ہائے نہ نکلے کتا ہس کے آدھے کل فجر تو لے کے ڈیگر تک میں جھولی پتھران دی بھر کے اے دے پچھوں بھج دیا ہوتے رہیاں مارن علی قاتلان دا رش ایڈا ہا جو میری حسرت پوری نہیں ہوئی آدھے میرا دل لے اج رج رج کے مارا جنہ بچانا جنہ بچانا ہا جا بڑھ دیا وے بندیاں ہون بے پچھلے اگا نان دی وے بندیاں نو جڑے اگا تشریف لے ہوندے پہ ہونا نو تھے بھاوے ہے باقی عزادار جڑے جگہ اتھے بھی نہیں ہے پچھے بھاوے میں وین چکر قاسم برا بلال جیو حسرت پوری نہیں میں کلہ ذاکر نہیں تو دی سارے ذاکر ہوں جڑا بندہ یا حسین آکھ لوے ہو ذاکر ہوں میرے اعتقاد مطابق جن ہائے حسین آکھنا ہوندہ ہے حضر خان جیو ذاکر ہے جنہوں آلیات شام ہوندہ ہے وہ ذاکر ہے
میں کلیاں نہیں پڑھنا، تسا میرے نال پڑھانا ہے ایک وین ساریاں پڑھانا ہے تے میں مجلس اگاں تاں پڑھنی نہیں تے منو خان صاحب دے ممبر حوالے کر دے سبرانگی چو کرے سن ہائے کرسو تے پڑھساں، اور جنوں آوندا ہے نظر اللہ نیاز حسین میرے نال وین پڑھاوے ڈین ڈھل گیا۔ پڑھاؤ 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 آخر داویں دا تے تو کیوں رو پے تیرا کیڑا رشتہ دے تے لاندہ رہندا ہے، تیرا رشتہ ہے جدوں داویں دے لہن دی گل ہوندی ہے نا بد بے ساختہ ذہن دے پہلی گل ہوندی ہے دھی دے سامنے تھلے خنجر نماز، تھلے خنجر نماز، تھلے خنجر نماز، میں ویکھو تو میں پڑھ سکساں تھلے خنجر نماز پڑھی گئی۔ اے ہاتھ بندی کلا جس بندے کو ہاتھ ہے شرم نہ کرے جے چوکا تھکا نہیں بیٹھا، اس جملے تے ایک وری چہرے سر یا سینے تے ضرور مارے۔ اس تو وڈا مصائب سجاد نہیں پڑھدا جس چادر دا نگران آغازی۔ پڑھاؤ پڑھاؤ میرے نال ہتھاں نال نہیں او نیزیاں نال۔ اللہ اکبر، جس چادر دا نگران آغازی ہتھاں نال نہیں او نیزیاں نال۔ پڑھے سو میرے نال سارے ہر لاش نو چاون۔ پڑھاؤ نہیں پڑھایا تساں تھوڑی آواز نہیں آئی، ہر لاش نو چاون پیو گیا ہاتھے ایک لاش نو چاون دی گئی۔ او کالے کپڑے آلے قائم دی ریت جڑے اجے تائی صبح دے رو رو کے نو تھکے، دھی 3.5 سال دی پیو 57 سال دا، میں پیادا ہر لاش نو چاون پیو گیا ایک لاش نو چاون دی گئی۔ 4 سال پہلے ملتان مجلس آئی میں نوکری کھلا کردا، میرے بعدو قبلہ سمندو آنا سا پڑھنا انہا میرا کمیز نپیا، میں موڑ کے ڈٹھا انہا کیا غلام باز ایک گل میرے علوکار انہاں دی کیتی ہوئی جدو میں ممبر تے دھورائی، ازادار بیٹھے بیٹھے ایک دوجہ دے گل لگ گئی تا میں ممبر تو لے گیا، انہا کیا ایک واری این پڑھ ہر لاش چھڑاون پیو گیا بابے نو چھڑاون دی گئی جدا والائی آئی آسو کن زخمی۔ بندے دا چہرہ غم ملا نہیں ہو سکیا، او دی نجات دی تبتور زامنہ نہیں، انج دی تر رہی بسم اللہ چہرے تو لگے بیتے نو ضربہ دا درہ دے، ہر کسے ماریا لاشا چاچا کے تھکا ہویا حسین تے ہر جنازے تے ماریا، رج رج کے ماریا، بت بھین خیمے دے در تے بلایا، نہ فرمایا ذوالجنا گوڑی پاس لیندہ اس واسطے ایویں اس واسطے حصہ پہ پڑھدا نہیں تو میں ضربہ لا حصہ پڑھا جی، رون لے لوگاں وین کرن لے زاداراں موکانیاں ماتمیاں او ہانج نال تے کوکا مار کے رون لے لوگاں جدو بہن تے بھیرا دی ملاقات ہوئی ہے تے پیادہ آلیا کوئی پرانی پوشاک دے قدیم جائے زداری دے حوالے نہ اگاں واد کے بہن آکھیا نویاں کیوں نے پہندا تو کوئی غریب ہے انہیں عرشہ تو منگا دے ماں چٹیاں داڑیاں لے سمجھ سمجھنا دے جوان پتر نے دو میں تلیاں اکبر دی موت مکہ دیاں زمین تے لگیاں آدھے آلیا نوے کپڑے او پہندے نے جنہ دے پتر جیندے ہو میرا اکبر ماریا گیا آلیا میرا غازی جیا بھیرا ماریا گیا اتھے دو گلہ میں ضرور کردہ اور کر کے تو پھر وین شروع کردہ ہوں سمجھ لو تو پھر وینے ٹردے ہوئی آکے ہاتھ نہ پہ ہے کہیں لاہور دی ملک ایتھے جھولی بڑھائیس فرمایا کربلا تو پہلے اجڑیاں بڑا رولنے علی دیاں دھیاں نال تے سفر میں علی دیاں دھیاں تو ود کرنے چونکہ میں رلدی لاہور ویسا کوئی تے ہے جڑا آئے کر سکدا ہو فرمایا شبیر میرا جرنیل بھیرا تیری چوک پٹ کس گئے جی
شبیر ایک منت ہے اپنی نوکری دی بہن بیرا اجرت منگنے جڑا کرم سن دے ابرو پلکاں تو ایتھو حسین این کر کے رات پوج کے زمین تے سٹ کے آدھے منگ ان حسین نہیں آدھے جڑا کسے دا ادار رکھے منگ کی منگنے دسا بہن منگیا کی رکاب نپ کے تے رو رو کے پیا دیئے چپ کر کے نہ لمیں نہیں بندیاں کوئی نہیں سمجھی گل جو میں کیتی ہے چپ کر کے نہ لمیں پیو اکبر دا ایک حملہ ضرور کریں انہاں نے پتہ لگ جاوے جڑا لڑدا پیا ہے اے ہر کم وچ غازی دا سردار ہے میں شبیر دا سجی میں ایک حملہ ویرن پڑدا ایک حملہ ضرور کریں انہاں نے پتہ لگ جاوے تسی آمادہ ہو ماتمی ماتم واسطے تے میں پڑدا شبیر بہن دے سر تے جھکیا ہے زینے مرتجز تو سر چومیا چم کے پیادا ہے جنگ ویکھن والا جو کوئی اوتھو اٹھیے علی دی تھی دامن نپ کے آدھی ہے میں نانے نو لڑدیاں نہ ڈٹھا میں بابے دیاں جنگاں نہ ویکھیاں میں غازی دی جنگ بھی سن دی رہیاں کہ سفین تے نہروان اچ لڑیا میں ڈٹھی نہیں شبیر جنگ توں کرتے ویک سی آلیا رب کرے میں مجمع نو شامل کر کے کربلا دے ٹبے تک لے جاواں تے وت وین کراں جو رائج مقتل ہے چلو کوشش کردا ہوں تو تھوڑا جا جدا کر کے کتب عربی فارسی مقتل دی او دا ایک سطر ایک جملے تک تین سفر کرانا یہ گل کی تھی فرمایا وت تسی ویکسو تے وت شبیر اج لڑدا ہے رونن لوگوں ایک گل کر کے حسین گھوڑا ٹوریا اجے بہنا نو رج کے ملیا نہ یہ جملہ چھوڑو آئی ہن پڑھدا انہاں چٹیاں داڑیاں لے پرانے لوگاں واسطے ہے قدیم ذاکری دا اجے بہن نو رج کے ملیا نہیں یا پسرے ساتھ خیمے دے نیڑے آ کے ایک تانا ماریا او تانا رب کرے میں تین سنا تے سمجھا لواں اچھا بول کے پیا دن حسین تیرا غازی نہ ریا جی تیرا اکبر نہ ریا تیرے سارے مارے گئے تانا مار کے آدھا ہے بھینا دے اولے تے لکنا چھڑ دے جگرے دا مالک او جزہائی نے کیتی آدن میدان چاہ اسی تینوں قتل کر کے جمعے دی نماز پڑھنی آوے آوے ماتم دی صدا مولا عزت دے جان مار کے ان چاندائی آئے دی صدا آ جاوے تو وینٹاں کیتا جاوے نا اسی تین مار کے اینج واگ چاہیے مرتجز دی این تلوار دے قبضے تے ہاتھ رکھ کے شبیر گھوڑا دوڑایا ٹبائے کربلا تے حسین آیا ہے کربلا دے ظاہر ہاتھ چاہو تکلیف دی معافی تکلیف دی معافی تکلیف دی معافی اے سارے ظاہر جڑے انہاں نو سمجھا سکسا سوکھا مخیم خیمہ کا وہ پیچھے ٹلہ آلیہ اتھی اے ویچے اتو مقتل اس جاتے مقتل اے ٹلہ اے 70 قدمہ دا فاصلہ تسی اس گلتے مقتل تے سوچیا نہیں اور مقدمین لوگوں دے بنائے ہوئے رستے ہیں انہیں پڑھیا ضرور ہے لیکن لوگوں سوچیا نہیں اس تے میں اس دی تشریح کر دیں مقتل دی شرح بیان کر دیں روایت نہیں نل شرح بیان پہ کردہ حسین دے جیدیاں اتھو اتن تیائی کی میں حضر خان گلتے سوچنا لی آئی تو میں پرانی دھرتی تے پڑھے دا کلا تے کوئی اڈ دی ازاداری قدیم ازاداری میں پیدا شبیر تے جیدیاں کیویں آئیے پردے بنانا لا تے کس گیا ٹبے تک کیویں آئیے و تصیر جاڑوی فرمیندیان کہ چادر وات آخری خیمے چلتی او میں اس تے الگ مجلس پڑھدا ہوں نہ کدی حاضر ہویا تو پڑھ دے سا بھئی آئی کیویں تے ہٹی کیویں آج آونا پڑھدا شبیر انتظار اچھے جنگ کرو آئی فوجاں جڑیاں کھلیاں تلوار انج بلندے بار بار بہن دے خیمے الوے ویک سی کون آلیہ فرمایا اسی اے دو علی دی دھی اپنا لشکر اکٹھا کی
لشکر اکٹھا کر کے جن پتہ لگدا ہے مقتل دا پردے تے آ کے ہاتھ رکھیا کپڑے دی کنات تے ہاتھ رکھ کے پیا دی کنات میں حجاب اللہ صرف فضائل تے نہیں نہ مصائب بھی تے ہے میں حجاب اللہ میں بڑی مجبور ہو گئی ہاں میرا پردہ کوس گیا ہے میرا پردہ کوس گیا ہے کنات میں شبیر ویکھنا ہے میں نانے والا سبز امامہ نہیں پیا فوجا دسدا میں ان دی جنگ ویکھنی ہے میری حسین بغیر نہیں نبدی تینو علی دے پتر دا حملہ سنا وا صفین سن کے عزادار خوش بھی ہوندے تے نال روندے بھی نے میں تین شبیر دا ایک حملہ میں دل کر پہ بڑے عرصے بعد اے اللہ حصہ پڑھدا کلوتا جڑا میں تے چھوڑ دیتا تقریباً 5-6 سال بعد یہ حصہ پڑھدا کلوتا جڑا تلاوت پہ کردا بہن حکم دیتا اگے اگے کپڑے دی کنات ٹر پئی پیچھے پیچھے علی دیاں ٹر پئی جتھے ٹلا عالیہ اس جاتے آ کے ہموار زمین آئی کنات نو آدھی رک جا من زخم چو لڑ دیو تطہیر دی خوشبو آ گئی ہے ادا مطلب ہے جو شبیر ڈھیر فاصلے تے کوئی نہیں اختیار بھی پڑھدا پیا تے مصائب بھی پڑھدا پیا کپڑے دی کنات تے ہاتھ رکھ کے دی رک جا اگے کنات رک گئی پیچھے علی دیاں ہموار زمین آئی بالکل ہموار زمین آئی بزرگ اس نے سجا کے مکالمہ بھی پڑھ دیاں میں ایک جملہ جو مقتل پڑھیا ہے وہ پڑھ کے اگے لگا جانا ریت دے ٹبے تے ہاتھ مار کے آدھی ہے 2 محرم نوا دیاں ہیں اچھی ہو کے لہاواں میں آکے آئی آج لہان علی موجود نے آج حکم پہ دینیاں اچھیو میری حسین بغیر نہیں نبدی جس بندے دے ہاتھ ماتم دی لکیر ہے انہاں میرے الویکے تے میں شبیر دا حملہ شروع پیا کردا رون علی لوگاں آلیہ حکم دیتا زمین فوراً اچھی ہومن لگ پئی جدوں ٹبا بن گیا نا تے علی دی دی دوہاں پباں تے بھار پا کے این کر کے ڈٹھا سبز امام سمیت حسین زین مرتجز دے بہن دا راہ پیا ویدا بہن چادر دا لڑ ہلایا حسین آکھیا اللہ اکبر جس بندے دے ہاتھ ماتم دی لکیر ہے آمتن علی دے بچڑے دا حملہ سناوا پہلا حملہ شبیر کیتا ہے فوجہ حسین دے اگے لگ کے بھجیاں دوجا حملہ حسین کیتا 9 لاکھ کٹھی اگے لگ کے بھج پئی شیعہ او بندہ جدی انج ہائے نہیں نکل دی اس مصائب تے جدوں حسین تریجا حملہ جوڑ کے کیتا ہے فوجاں کوفہ دے دارالامارہ نال ون ٹکرائیاں حسین کوفے تائیں 45 میل فوجاں دے پیچھے لگا گیا ہے ایتھوں نظر پئی نجف بابے علی دی قبر آئی ایتھے ہاتھ رکھ کے آدھے نجف دا والی بابا اور ٹھٹا پانی پی کے خیبر دا در پٹنا سوکھا ہے اکبر مرا کے 9 لاکھ نال لڑنا آدھے آوے کو میرا اکبر ماریا گیا آوے کو میرا غازی ماریا گیا جدہ ہاتھ سر تائی نہیں آیا او دے واسطے پڑھ دا نجف وچو علی دا وین آیا ہے تیری شجاعت تو صدقے واقع پچھے موڑ بھینا راہ پیاں وے دی واقع موڑیا میرا حسین بھینا راہ پیاں وے دیاں نہیں فوجاں اگے لگ کے علی دے پوتر بجائیاں طبائے کربلا تے نبیاں کیا واہ حسین واہ حسین ولیاں کیا واہ حسین تسیاں بھیڑاں چادراں لہا کیا کیا واہ حسین اگلی گل تے میں چاہنا تو میرے نال جملہ پڑھا تو وقت اگاں پڑھا صرف بہنا نہیں بہنا دی آواز دے نال عرش تو اللہ کیا واہ واہ ایتھے ویکھیا زین مرتجز تے عرش
عرش ال ویکھ کے آدھا ہے تیری توحید بچ گئی ہے، مصطفیٰ دی نبوت بچ گئی ہے، علی دی ولایت بچ گئی ہے، اللہ مقتل چ ویکھ میرا کچھ نہیں۔ او میرا اکبر، ایڈا دل سخت نہ ہونا چاہیے، تھوڑا ہائی کرنی چاہیے۔ او میرا اکبر، او تتی ریت چ میرا اصغر، عباس دی لاش دے ویسے ہی 4 ٹکڑے، وکھرے وکھرا سر وکھرا۔ سجاد دن میرا او مظلوم چاچا ہے جدیاں 4 قبراں بڑیاں، بچی بار بار نہ اٹھے، تسی اپنے کول بہا لو، لوگ نہ ویکھن، اس واسطے پیدا تھی۔ رون والے لوگاں، وین کرن والے عزاداراں، بہن آکھیا واہ حسین، عرش تو اللہ آکھیا واہ حسین، اجے گھوڑا بجیندا پیا، وت پاسے نالو ماں دا وین، چھڑا وین نہیں آیا واگے ہاتھ پا کے آدھی پیو والے جلال وکھائی نہیں، او ویلا یاد کر۔ اچھا کہ جملے تے میں آمادہ نہیں پیوندا، میں لگدا ہی شاید قدر نہ کرو، ہن چلو قدردان تھوڑے کرو، کرے ضرور۔ لڑدیاں ویکھ کے کائنات تک یا واہ حسین۔ اچانک زمین ہلی، وین کر دیا، زمین ہلی، زمین دا ہلنا مرتجز کھمبے، ہاتھ مار کے گردن تے زخمی پوچھ دے تھک گئے، سر جھکا کے روندے، ادھے تھکا نہیں، کسے دا آزادار بن کے روندا پہ، تے برآمدگی ہونیوں دی گل پہ کردا، تے مقتل دا کچھ نہ پڑھ سکیا، 32 منٹ پڑھی کھلا لیکن کچھ بھی نہیں پڑھ سکیا، بہن کچھ سامنے اور چھوڑی وین، کسے دا دادار بن کے روندا پیا، تھکا نہیں، زمین کیوں پہ ہل دی؟ آقا ذرا گھوڑے تو مڑ کے ویکھ، شبیر کوچ چوئن مڑ کے ڈٹھا ہے تے من دریا تے ایک لاش آئی، کوئی نے ہائے کی تھی، کوئی ایک لاش آئی جدی وڈی نشانی ہے جو او دیاں بائیں نال او دیاں بائیں نال کوئی نہ، وہ لاش لڑدا ویکھ کے اٹھ دی، وت جھڑ دی، اٹھ دی، وت جھڑ دی، وت اٹھ دی۔ یار بچے ان بھاؤ نظر اللہ نے آدھے حسین میں گریے واسطے اتنا ماحول پیدا کیتا ہے، بار بار میں ہر دی منت نہیں کر سکتا، اٹھ دی، وت جھڑ دی۔ شبیر مڑ کے ویکھ کے پیادا ہے جرنیل غریب دے لشکر دا کوئی گل کرنی یا کپیاں ہویاں رگاں چوں وین بلند ہویا ہے جس کربلا چا ہلائیے، چھڑا وین بلند نہیں ہویا، کٹیا ہویا غازی دا ہاتھ پرواز کردا، شبیر دی نالین تے لگے تے آدھے اکبر دا بابا جے آپ لڑنا آیا تے نوکر پابند کر کے کیوں مرائے؟ بلاوے بابا، بلاوے بابا، عزادار دی منت دی لوڑ ہی نہیں، قتل شبیر کلا پڑدا، بلاوی بھائی بلاوی بہت کا ودائی، چلو ہن دو وین سوکھے کر لئی سا، جے آپ لڑنا آیا تے غازی پابند کر کے کیوں مرائے؟ کدی کدی پڑھدا اس انداز دے نال جے کوئی قدردان لپوے لپے قدردان تے ہن پڑھدا ایو ویلا منہ دے بھار ٹپے تے آن دی ماں جھڑ پئی، بہنا تلیاں مل کے آدیاں نہ لتھا کوئی نو سونا ودا لڑ دئی، جھڑ کیوں پئیے آدیے ارمان کھا گیا ہے، جیڑا جھٹ آپ پیا لڑ دے میرا غازی لڑاوے آواز آندہ ہاتھ ملدا میرا عباس کو
سونی مجلس ہے کیڑا سونا گریا اور گریے دی خیرات ہے کرم تیرے تے لیکن میں ماتم علی ہاتھ ویکھنے تے وقت میں شبیر دا لانا پڑھنے ایو ویلا گھوڑے دے نال ماں بھجنا شروع کی دے ہاتھ واگر باگیا دیئے پیو والے جلال بھی کھائی نہیں او ویلا یاد کر جدو بوئے نو آگ لگی تے میں چپ کر گئی او ویلا یاد کر جدو تیرے پیو دے گل رسیاں آیاں تے حیدر چپ رہ گیا جلال بھی کھائی نہیں ہون ذرا صبر بھی کھا اوتھے ہی تلوار روکے بندیاں ہویاں فوجال ہاتھ ودا کے آدھے والا او میرے سجدے دا ٹائے بندے نہیں سمجھے جو میں کیا قاسم بندے نہیں سمجھے بدھرے نا شبیرہ دے والا او مینو اکبر دی مکان دیو روایت دی لوڑ اس مجمع پاؤں دیئے جتھے بندے ادب نہ سمجھن اے نگری ادب دے نال متصلے تمہیں ادب علائی کمین کرداں شبیرہ دے مینو اکبر دی مکان دیو کسے اکبر دی مکان نیزیاں دے نال کسے غازی دی مکان گرزاں دے نال کہندہ ہاتھ نہیں آیا سر تے بندہ بڑا امیر یار کسے اصغر دی مکان تیران دے نال حال ہوئے اس عشرہ محرم کربلا مولا دامی دی دیگر اور شام غریبہ میں روایت ماتمیاں نو ہدیہ کیتی ہے کربلا اپنے آپ نو محسوس کرتے میں ود پڑھدا ہر کوئی ودا ماردا ہاں ایتھے تیر لگا اور رات شبیر دیاں اکھیے چائی اجے رات ودا پوردا ہاں اللہ لعنت کرے اشد بن قیس کندی تے اس حرام زادے گھوڑا بھجاونا شروع کی دے ایک ہاتھ نال نہیں منہ تے ماتم کرن اللہ بھیرا کواں ہتھا نال اس حسین دیاں پسلیاں نیزہ مارے آئے نیزے دا لگنا غریب تو واقع چھوڑ گئیاں گھوڑے نو آدھے حال ہوئے اچھیاں بائی کر کے روڑا لے کھلیاں بائی کر کے روڑا لے دسو زمانے نو نقصان ہوئے جی میں ہاتھی لکھنوی لکھیے وہ میں پڑھا چاہ ہاتھ چاہ کے دسو میں نے کوئی نہیں پڑھنا ہاتھ چاہ کے دسو جی میں ہاتھی لکھنوی لکھیے میں پڑھا چاہ میں دا محرم علیہ دھیاڑے تے پڑھ دا ارشد سال پہلی باری ان پہ پڑھ دا ہاتھی لکھنوی آدھے نے سے نیزہ ماریا او زخمی آئی تے او دے زخمہ دے ویچ لگے ہوئے زخمانا نیزہ ایڈا ظلم دا آدھے نے پتہ نہیں نیزے دے بعد کمیں جیندہ رہی آیا نیزہ لگا ایدویں نکلیا ایدویں گھوڑے دی گردن تے موچ رکھیا آدھے او دے لے جا جی دے میرے غازی دی لاش دے نالو گھوڑا گزرا ہے شبیر ہاتھ ودھایا ہے آدھے جرنیل پھرا آدھے حکم کریا رو کے آدھے لاگ نیزہ گئے میرے پاسے ویچ میں زینت پہنئی آئیو سکتا یا پاس توان اولا میں زینت اللہ حال ہوئے جڑے بندے دی آنکھیں جہانج نہیں کوئی ہوتا میں ذمہ وار نہیں جڑا بندہ نیتی بیٹھے ہو دی قضا نہ ہو سی چندے ہاتھ جلال پورا لے ماتم دی لکیر او دے واسطے وین کردہ غازی دی لاش اٹھئیے تسا ساریا اٹھنا نہیں جے اٹھو بھی صحیح تے وقت باسو آسی شبید میں اگتا پڑسا لیکن اس وین تے تسی ماتم کرنے تے میں برامدگی اللہ وین کردہ وقت اگلا حصہ جی میں حکمیوں میں پڑھ دینا اور روڑا لے لوگا غازی آدھے اکبر تے آپ لتھ ہے قاسم بھی آپ لتھ ہے 9 سالہ دا آن آپ لتھ ہے ہر کوئی آپ لتھ ہے تو کیوں نہیں لے سکتا تڑپ کے یاد ہے غازی میری مجبوری آئی ایک واری بیک دا سہی اور میرے پھاس گئے پیر اور رکابہ ویچ درد میں سہ نہیں آئیو سکدا
سیدہ دے مین بھین ملا رستہ بندہ آوے آ جاوے شبیر ممبر دی بارگاہ تک میں اپنا تھا پڑھدا رونے لے لوگوں وین کرنے لے ازادار رستہ بندہ آوے بارواں دے میرا سلام اس دا دیتے 55 منٹ جڑا نزین تے ہاں سلام کر دے آؤ راہ بنن دے آؤ میں بالکل روک کے پڑھ دا جناب رونے لے لوگوں وین کرنے لے ازاداروں میرے رخ پھیر لو ادائیں کرو چا میرے رخ پھیرو چا بے شک ادائیں کرو چا جس وستے آئے بیٹھے رونے لے لوگوں 53 منٹ نہ زین تے نہ زمین تے بد نیزے دا لگنا 17 قدمہ تے پتہ لگا ہے جو لہ گیا ہے او توی چکر کٹدا ہویا واپس آیا ہے شبیر دے قدمہ تے منہ رکھیا ہے پہلے ایک گوٹی لائی بعد دوجی گوٹی لائی بعد پاسا بھی لایا قدمہ تے منہ رکھیا دے میری زین تے چڑھیا ہوتے کو گھن ویلا آج نان کے شہر روی چالے وانجیا کسا حسل دی آئیو کبری اتے حالوئے سارے ماتم کرو چاہتا میں جواب حسین پڑھ کے مقتل علی روایت پڑھ کے سلام چکرا اور رونا لے لوگا کرو سوال شبیر جواب دیتا یا کوئی نہ ارکان دے بھار حسین اٹھیا ہے گھوڑے دے گل لگائے تے رو رو کے دے رازیاں لگا جا میں لہ بیٹھا اور میری مک گئی ہے تو ولون خیمہ گادو اے پاگ تلوار دیو اجازت ایک روایت پڑھ سکنا او دے بعد ماتم حسین دی صدا بلند چکراواں کربلا دے زواراں دے ہاتھ چوائے جتے لت ہے او تے کٹھا نہیں تے تھوڑے ماتم واسطے پڑھواں دے ہاتھ ماتم اللہ تیار ہونے تے وطن و خان دے حوالے کردہ جتے لت ہے او تے کٹھا نہیں جتے کٹھا ہے او تے دفن کربلا دے زواراں جتے لت ہے او تے مقام امام زمان جتے سجدہ دیتا او بن دے 800 میٹر دا فاصلہ 800 میٹر دا فاصلہ اے دے راہ چک بوئے جنوہ دن باب صدرہ حرم دا دروازہ باب صدرہ تائیں غریب پیدل آئے ایتھے آکے جھڑ پہ جو شبیر دے بدن دے جوڑ ترٹ گیا بدن دی رات مک گئی آئی ایتھے شبیر جھڑ پہ آئے اگر ماتم دا وعدہ ہر ازادار کرے تو میں وین کر دینا اے تو جتے غریب سجدہ دیتا ہے اللہ میں عباس دی قسم نہ ٹور کے گیا ہے نہ ارکان دے بھار گیا ہے نہ گھوڑے تے گیا ہے آپ نہیں گیا قاتل حسین نو لے کے آیا ہے سارے رائے ظلم کر دایا ہے سیدہ دے حیا کرے میری بہن پئی ویدی آئی سیدہ دے حیا یا حسین جنہ نوہ پڑھنے بے شک کھلوڑ میں ممبر حوالے پہ کردہ رون علی لوگوں بندے یا دن رون دے کیوں ہو آج سڑک دے اتے حادثہ ہو جاوے حادثہ ہو جاوے حادثہ ہو جاوے یا کسے ایک دے نال 8 دا لڑن لگ پوڑ قریبی بندے موٹر سائیکل روکے دکان نہ چھڑ کے آگے دن یار حیا کرو کوئی مسافر ہے جنہوں اتنا پہ مار دے ہو اور روندے تاں ودیاں کسے ایک نہیں آکھیا اور بھائیو نہ لکھ جو اور نہیں میت نو قطع کریندہ اور
جیندا کوئی نہ وارث